میں بڑا بڑا پاپی ہاں، میں بہت بڑا خطا کار ہاں۔ اللہ کو جناب اپنے گناہاں دی معافی طلب کرنی ہے، کیا کر اللہ دی بارگاہ اندر آ کے کائنات دیا ربا میرے تو وڈا گناہگار کوئی نہیں تے تیرے تو وڈا بخشنہار کوئی نہیں، اللہ میرے تو گندا کوئی نہیں تے تیرے تو چنگا کوئی نہیں، اللہ جی میرے تو نیواں کوئی نہیں تیرے تو اونچا کوئی نہیں، اللہ میں گناہاں دیاں پنڈا لے کے آ گیا تیرے دربار اندر، جے تو ویکھے میرے عملاں والے تے کچھ نہیں ہو میرے پلے، جے تو ویکھے اپنی رحمت بلے تے بلے بلے بلے، بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا، عرشاں والا کسے نو بھی خالی موڑ دے، میں کئی واری ازمایا جد مشکل ویلا آیا، اس دم اللہ بندے نو تنہا چھوڑ نہیں، خد نہیں رب دے کرم دی کوئی خد نہیں، رب دے کرم دی اونوں فکر ہے ساڈے برم دی، ایک حرف تھی نیکیاں دا ملدی نالے عزت بھی بے بہا ملدی، قرآن شفا دا نسخائے، اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا، جتھے اج تیری بننا سے اوتھے ویکھ اج میری عطا، اوتھے ویکھ اج میری عطا، اج ویکھ تو رب دے فضل لے تیرے واسطے ہیں محلے۔ خطیب پاکستان مقرر ذیشان مولانا قاری الیاس مدنی صاحب، ان سے ملتمس ہوں کہ وہ تشریف لائیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ بھائی محمد امتیاز جٹ صاحب، ان کی خصوصی محبت کے ساتھ آپ ان کے خصوصی مہمان بھی ہیں۔ اللہ تعالیٰ جن احباب نے، جتنے بھی احباب نے دامے دگنے سگنے تعاون کیا ہے، اللہ تعالیٰ سب کا تعاون قبول و منظور فرمائے، اللہ سب کو جزائے خیر عطا فرمائے، اللہ تعالیٰ تمام احباب کی محبتوں کو قبول فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا، سارے عہدیداری اتے انجے رکھیے، سارے عہدیداری اتے انج رکھیے، جویں نبی پاک دے بلال رکھیا، جویں نبی پاک دے بلال رکھیا، رب
رب دیا رحمتاں سنبھال رکھیا جیڑا سب کچھ دے دینی اتوار دیندا اے جیڑا سب کچھ دے دینی اتوار دیندا اے انہوں رب کدے نہیں کنگال رکھیا انہوں رب کدے نہیں کنگال رکھیا رب دیا رحمتاں سنبھال رکھیا روندے رہے امت لئی رب اگیوں روندے رہے امت لئی رب اگیوں کنا ساڈا سونے نے خیال رکھیا کنا ساڈا آقا نے خیال رکھیا رب دیا رحمتاں سنبھال رکھیا نبی ولی رب کولوں منگ دے رہے نبی ولی رب کولوں منگ دے رہے کنا ساڈا سونے نے نبی ولی رب کولوں منگ دے رہے غیر اگے کدے نہیں سوال رکھیا رب دیا رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا ہے ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا اللہ دیا رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت تھاڑی مسجد دے امام و خطیب برادرم محترم الشیخ مولانا سیف اللہ توحیدی صاحب برادر عزیز پیکر اخلاص محترم بھائی یاسر بٹ صاحب علاقہ بھر دے معزز علماء مرکزی جمعیت اہل حدیث میں اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران محترم بھائی محسن حمید صاحب صدر اہل حدیث یوتھ فورس سٹی فیصل آباد اور محترم بھائی انور نعیم صاحب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث سٹی فیصل آباد تشریف فرمان ہے اور تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف لے آئے جے اللہ تہاڈا ساریاں دا آنا قبول فرمائے حضرات ذی وقار قرآن کریم ایسی بابرکت کتاب ہے کہ جس چیز دا بھی تعلق اللہ دے قرآن نال جڑ جائے اللہ انہوں ہی عزت نال نواز دے دے اسی تے انسان ہے نا جی اشرف المخلوقات ہاں میں عرض کیتا ہے قرآن پاک نال جس چیز دا بھی تعلق جڑ جائے اللہ انہوں ہی عزت دے دے تسی بازاراں چل کے آئے ہو بہت سارے کاغذ تسی دیکھے ہون گے جڑے پیراں تھلے آ رہے سن کئی کاغذ نالیاں چ ڈگے پے سن کئی ہواواں چڑ رہے ہون گے
وہ بھی کاغذ ہی ہے نا جڑا قرآن پاک دا ورق بنا دیتا جاتا ہے. وہ زمین تے گریا بھی ہوئے نا تو جڑا بندہ انہوں ویکھے گا انہوں چک کے چم کے چاڑ کے اپنے قد دے حساب نال بلند جگہ تے رکھ دینا ہے. کیونکہ کاغذ عام نہیں، اس کاغذ دا تعلق اللہ دے قرآن نال جڑ گیا. اللہ تے اس کاغذ نو بھی عزت دیندے نے جنہاں تعلق اللہ دے قرآن نال. اللہ تعالیٰ اس کاغذ نو بھی عزت نال نواز دیندے. دنیا تسی لکڑیاں کنیاں ویکھیاں، کچھ لکڑیاں نے جڑیاں فرنیچر بنان دے کام آندیاں، کچھ لکڑیاں دروازے الماریاں بنان دے کام آئیں، کئی جلان دے کام آئیں، بعض دفعہ لکڑی دی ریل بھی بنا دیتی جاتی، وہ دے قرآن مجید رکھیا جاتا ہے. اس لکڑی دا بھی لوگ احترام کر دیں، اس لکڑ دا بھی لوگ قدر کر دیں. اللہ تے لکڑی نو بھی عزت دیندے نے جو ان دا تعلق قرآن نال ہوئے تے حافظ قرآن دا کیڈا اونچا شان ہوئے گا. کپڑے دنیا چ کنے نے، کئی اے پردے بنان دے کام آئے، کئی لباس بنان دے کام آئے، کئی میت دا کفن بنان دے کام آئے. وہ بھی کپڑا ہی نا جڑا قرآن پاک دا غلاف بنا دیتا جاتا ہے. ہر بندہ ہی وہ قدر کرتا ہے، لوگ وہ احترام کرتے، زمین تے گرن نہیں دیندے، صاف کر کے رکھ دیں. اللہ تعالیٰ تے اس کپڑے نو بھی عزت دے دیندے نے جنہاں تعلق اللہ دے قرآن نال ہوئے. تے جے ساڈے بیٹے ساڈیاں بیٹیاں قرآن پاک نال تعلق جوڑ لین، جے ساڈا قرآن پاک نال یارانہ لگ جائے، اللہ سانو کڈی عزت عطا کرن گے. لہٰذا میرے محترم بھائیو، اللہ دے قرآن نال اپنا تعلق مضبوط کرو، اللہ دے قرآن نال جڑو. آج معاشرے دے اندر اسی جتنی ذلت دا سامنا کر رہے ہیں، جنیاں پریشانیاں اور دکھاں دا سامنا کر رہے ہیں، یہ دا اصل سبب اللہ دے قرآن تو، اللہ دے دین تو دوری. اسی آج اتنے اللہ دے قرآن تو دور ہاں کہ ایک سکول دے اندر سکول ٹیچر بچیاں نو کہنے لگا، بیٹا اسی سکول اندر ایک لائبریری قائم کیتی ہے، اسی چاہنے ہیں بھی وہ دے اندر اسی کتاباں رکھیے، لوگ پڑھیا کرن گے، علم حاصل کرن گے، فائدہ ہوئے گا. مگر ساڈے کول اتنا بجٹ نہیں کہ اسی وہ لائبریری کتاباں نال بھر سکیے، تسی ساڈے نال کچھ تعاون کرو. تو بچے کہنے لگے، استاد جی دسو کی چاہیے ہے، اسی کنا کنا تعاون کرنا. بیٹا پیسے نہیں چاہیے. استاد جی کی چاہیے ہے؟ استاد کہنے لگا، بیٹا تواڈے گھراں اندر بہت ساریاں ایسیاں کتاباں ہون گیاں جہڑیاں تواڈی ضرورت دیاں نہیں، تانوں انہاں دی ضرورت ہی نہیں، تواڈے نزدیک انہاں دی اہمیت ہی نہیں، ضائع ہو رہی ہیں. وہ کتاباں تسی لیا کے سانوں دیو، اسی انہاں نوں لائبریری دی زینت بنا دینے. بچے گئے گھراں اندر، اگلے دن بیگ بھر بھر کے لے کے آیا، کوئی 10 لے آیا، کوئی 5 لے آیا، کوئی 6 لے آیا، کوئی 2 لے آیا. ڈھیر لگ گئے. اچھا یہ نہیں ہیں کتاباں، بیٹا دکھاؤ کیڑیاں کیڑیاں کتاباں. انہوں نے جدوں بچیاں نے کھول کے دیکھا نا تے سارے ہی قرآن پاک. وہ بندہ رون لگ گیا. ساجی تسی خود کیا جی کتاباں لے کے تسی رو رہے ہو؟ کہندا بیٹا میں تے تانوں کیا سی تسی وہ کتاباں لیانیاں جنہاں دی تواڈے نزدیک اہمیت ہی کوئی نہیں، وہ لیانیاں نے جنہاں دی تانوں ضرورت ہی نہیں، ضائع ہو رہی ہیں. تسی قرآن پاک لے آئے ہو. جڑا جملہ انہاں بچیاں نے بولیا نا، کاش کہ ساڈے دل وچ اتر جائے. بچے کہنے لگے، استاد جی اسی جدوں دی ہوش سنبھالی ہے اسی اے ہی ویکھیا ہے بھی اے ہی کتاب ویکھی ہے جڑی ساڈے گھر وچ پئی ہے 7 غلافاں ٹکی، مگر اینوں کدی کسے نہیں کھولے. اسی چک کے لے اے ساڈا قرآن پاک نال تعلق ہے. سانوں قرآن پاک معذرت نال ادوں یاد آندا ہے جدوں کسے دلہن دے سر تو گزارنا ہو. سانوں قرآن پاک ادوں یاد آندا ہے جدوں تعویذ لکھ کے دینا ہوئے. سانوں قرآن پاک ادوں یاد آندا ہے جدوں کسے پرے پنچایت دے اندر قسم دینی پے جائے. قرآن پاک انہاں کماں واسطے نہیں سی آیا. قرآن ساڈی رشد و ہدایت واسطے آیا. قرآن تے ساڈی کامیابی و کامرانی واسطے آیا.
سانو صراط مستقیم دسن واسطے آیا ہے، اسی قرآن پاک نو مقصد ہی اور واسطے استعمال کیا۔ لہذا میرے محترم بھائیو، اج بھی وقت ہے اللہ دے قرآن دے قریب آ جاؤ، قرآن پاک نال اپنا تعلق جوڑ لو۔ اج دی اس نشست دے اندر کیونکہ بچیاں ماشاءاللہ قرآن پاک حفظ کیتا ہے، بچیاں نے دین دی تعلیم حاصل کیتی ہے، میں دعا گو ہاں اللہ تعالیٰ انہاں بچیاں اور بچیاں نو کامیاب کرے، دین دا عالم اور بعمل انسان بنائے۔ تو میں اسی حوالے نال نا آج میں تہاڈے سامنے عرض کرنا ہے تعلق بالقرآن کے فوائد۔ انسان لالچی ہے نا، بندہ کہندا ہے بھی میں ادوں محنت کرنی ہے جدوں مینوں کوئی فائدہ لبے۔ تانوں اج دسنا ہے بھی اگر تسی اللہ دے قرآن نال تعلق جوڑو گے نا تو تانوں کی فائدہ ملے گا، او دا ثمر کی میں حاصل ہوئے گا۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ ماشاءاللہ ساڈے بڑے پیارے بھائی نے برادر اکبر ادریس یزدانی صاحب شروع تو بیٹھے ہوئے نے، اللہ طبیعت بھی خراب ہے، اللہ کو دعا کرو اللہ نے مکمل صحت عطا کرے۔ بڑی محبت کرتے ہیں، جتھے بھی پروگرام ہوئے نا پہنچتے ہیں، بیٹھتے ہیں، وقت دیندے نے، اللہ تعالیٰ انہاں دا پیار قبول کرے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے، اللہ رب العالمین فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، فرمایا بے شک قرآن پاک اے جڑا کلام حمید اے جڑا رب دا قرآن ایک قوم نو راہ ہدایت وال بلاندا ہے، صراط مستقیم وال بلاندا ہے، رشد و ہدایت بن کے آیا ہے۔ اللہ فرماتے ہیں وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ، قرآن مومنین واسطے بشارتاں بیان کرتا ہے، خوشخبریاں بیان کرتا ہے مومنین واسطے۔ کیڑے مومنہ واسطے؟ اللہ فرماتے ہیں الذین یعملون الصالحات، جڑے لوگ ایمان لے کے آئے پھر اپنی زندگی عمل نال سجا لئی، اللہ دے قرآن تے ایمان بھی رکھ دے رہے، قرآن پاک دے احکامات کی پابندی بھی کر دے رہے، اللہ دے قرآن تے ایمان بھی رکھ دے رہے، اور اللہ اکبر قرآن پاک بھی حقوق دی پاسداری بھی کر دے رہے، عمل والی زندگی گزار دے رہے۔ ان واسطے اللہ تعالیٰ نے خوشخبریاں بیان کی دیا نے، بشارتاں بیان کی دیا نے، آفر بیان کی دیئے۔ اللہ فرماتے ہیں ان لہم اجرا کبیرا۔ اللہ رب العالمین فرماتے ہیں اسی انہاں لوگاں واسطے بہت بڑا اجر تیار کیتا ہے، یعنی بڑا بڑا اجر اللہ نے تیار کیتا ہے انہاں لوگاں واسطے جڑے لوگ قرآن پاک نال تعلق جوڑ دے رہے، قرآن پاک نال یاری لاندے رہے، انہاں واسطے اللہ نے بہت بڑا اجر تیار کیتا ہے۔ غور کرے آجے مسلمان بھائیو، عثمان مسجد کے اندر آنے والے ویڈیو، غور کرو اس جملے تے ان لہم اجرا کبیرا۔ اللہ تعالیٰ آفر بیان کر رہے ہیں کہ اسی قرآن والے واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہے۔ یار ویکھو نا، میں تواڈے سامنے کی آفر بیان کراں،
تے میں اپنی حیثیت کے مطابق بیان کرانگا. بھائی محسن حمید صاحب تواڈے سامنے کی آفر رکھن اپنی حیثیت کے مطابق گل کرن گے. مولانا ادریسی یزدانی صاحب کوئی آفر رکھن اپنے قد کاٹ کے مطابق گل کرن گے. بندہ اپنی حیثیت کے مطابق بولدا ہے. اللہ اکبر. مگر اے جڑی آفر میں بیان کر رہا ہاں اے میں نہیں دیتی، اے محسن حمید صاحب نے نہیں دیتی، اے کسی دوسرے عالم دین نے نہیں دیتی. اے والی آفر خود کائنات دا رب بیان کر رہا ہے کہ اللہ پتہ ہے کون ہے. اللہ اکبر. اللہ سب سے بڑا ہے. اور غور کرو جملے دے ان لہم اجرا کبیرا. اللہ فرماندے نے اسی بڑا وڈا اجر تیار کیتا ہے قرآن والے واسطے. یار جڑا رب ساریاں تو وڈا ہے او جڑے اجر نو وڈا اجر کہہ رہا ہے او کتنا بڑا اجر ہوئے گا. ساڈے تے وہم و گمان اندر بھی نہیں آ سکتا. اسی اپنی حیثیت دے مطابق گل کرنے ہاں، اللہ اپنی شان دے لائق گل کر دے. اللہ فرما رہے ہیں ان لہم اجرا کبیرا. اسی بہت بڑا اجر تیار کیتا ہے انہاں لوگاں واسطے جڑے لوگ قرآن پاک نال یاری لان گے. لہذا آؤ میرے مسلمان بھائیو قرآن پاک نال تعلق جوڑو، قرآن پاک نال یاری لاؤ. کبھی مسلمان دی پہچان ہی قرآن پاک دی تلاوت سی، کبھی مسلمان دی شان ہی قرآن پاک دی تلاوت سی. اے ساڈے جڑے علاقے نے جدوں پاکستان مارد وجود اندر نہیں سی آیا، اینا علاقیاں دی اندر حضرات محترم سکھ بھی رہا کرتے سن، ہندو بھی رہا کرتے سن، دیگر مذاہب دے لوگ بھی رہتے سن. باہمی لوگاں دا بڑا اچھا تعلق سی آپس دے اندر. فجر دے ویلے جدوں لوگ اپنی محنت مزدوریاں نو نکلیا کر دے اینج بازاراں دے اندر جاندے تے گھر دے کولوں گزر دینا. گھر دے اندر اماں جی بیٹھ کے قرآن پاک پڑھدیاں پیاں نے، بابا جی بیٹھ کے قرآن پاک دی تلاوت کر رہے نے. لوگ رک رک کے سنن لگ جایا کر دے اور بے ساختہ کیا کر دے اے کر ایمان والیاں دا گھر ہے، اے کر قرآن والیاں دا گھر ہے. بڑی معذرت دے نال آج بھی ساڈے محلیاں دے اندر دیگر مذاہب دے لوگ رہندے نے، عیسائی رہندے نے، سکھ رہندے نے، دیگر مذہب دے لوگ بھی رہندے نے. مگر دل خون دے آنسو روندا ہے ویکھ کے کہ ادھر بھی نچن والیاں دے مجرے تے ادھر بھی نچن والیاں دے مجرے. اوتھے بھی موسیقی، ایتھے بھی موسیقی، اوتھے بھی فلماں، ایتھے بھی فلماں، اوتھے بھی ڈرامے، ایتھے بھی ڈرامے. قرآن پاک سالہ سال کبھی کھولے ہی کوئی نہیں. سات سات غلافات دے اندر لپیٹ کے الماریاں اندر سجا کے رکھیا ہویا ہے. پھر اللہ اکبر. پریشانیاں نہ آنتے ہو کی اور کی ہوئے، سیلاب نہ آنتے اور کی ہوئے، زلزلے نہ آنتے اور کی ہوئے. میریو میریو مسلمان بھائیو، میریو ماں بہنو، وقت دیا کہ اللہ دے قرآن دے قریب آجو. کدیوں دور ہوتا سی کہ ماں پڑھیا بچیاں نو لوڑیاں ہی قرآن پاک دیا تنر دیا کر دیا سن. آج ماں موبائل تے گانے لا کے رکھ دے دیا نے. آج ماں جناب موسیقی دے پروگرام چلا دے دیا نے. میری بہنا یاد رکھی اے جنوں بچپن تو لے کے ڈرامیاں تے گانیاں تے فلماں تے موسیقی تے تو لا چھڑیا ہے. بڑے ہو کے نے عالمہ نہیں بننا، بڑا ہو کے نے عالم نہیں بننا، بلکہ نے نچن گان والا ہی بن جانا ہے. انہیں اللہ اکبر تیرا نافرمان ہی بن جانا ہے. لہذا اللہ اکبر گھراں دے اندر انجدہ ماحول بناؤ، نماز دی پابندی کرو، قرآن پاک دی تلاوت کثرت دے نال کریا کرو. اللہ اکبر. قرآن پاک دے قریب آجو، قرآن پاک دے اللہ دے قرآن قرآن نال پیار کر. اللہ دے قرآن قرآن نال پیار کر. محشر دے وچ کم جسے ہونا تینوں جنت وچ لے جانا. محشر دے وچ کم جسے ہونا تینوں جنت وچ لے جانا. ہے کامل ایمان ایمان نال پیار کر.
ہے کامل ایمان ایمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ و قاری بولے اجاسی حافظ و قاری اچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی اچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تئی رہے اسی اس دے تابے بڑھ دے رہے ہر جاتے فاتح جد تئی رہے اسی اس دے تابے بڑھ دے رہے ہر جاتے فاتح حق دا کر اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ فرماتے ہیں ان لہم اجرا کبیرا اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں فرمایا اسی مومنین واسطے ایمان والیاں واسطے قرآن نال یاری لان والیاں واسطے بہت بڑا اجر تیار کیتا ہے آؤ ہن ذرا توجہ کریا جے تعلق بالقرآن کے فوائد قرآن نال تعلق جوڑو گے کی فائدہ حاصل ہوئے گا پہلا فائدہ حضرات محترم آج میرے معاشرے دے اندر پریشانیاں بڑیاں نے ٹینشناں بڑیاں نے مصیبتاں نے ڈیرے لائے نے سب کچھ ہون دے باوجود ساڈیاں زندگیاں اندر سکون ہی نہیں رہ گیا ساڈیاں زندگیاں اندر قرار ہی نہیں رہ گیا پتہ ہے مسئلہ کی بنیا ہے کیونکہ اسی مائنڈ چینج کر لیا ہے اسی ذہن بنا بیٹھے ہاں کہ جتنی دولت زیادہ ہوئے گی اتنا سکون بھی زیادہ ہوئے گا جتنی شہرت زیادہ ہوئے گی اتنا سکون زیادہ ہوئے گا بھائی غلط فیصلہ کر بیٹھے ہاں دولتاں دے نال سکون نہیں ملیا کردا شہرتاں دے نال سکون نہیں ملیا کردا اگر دولت دے نال سکون ملدا نا تے نمرود کا جڑا قارون کافر گزرے آئے او دے خزانے دیاں چابیاں بھی اٹھاندیاں جماعتاں لے کے جاندیاں سن سکون ملیا نہیں ملیا اللہ نے دولت سمیت زندہ زمین اندر دلسا دیتا اگر چودرہ دے اندر سکون ہوتا پھر فرعون نو اللہ اکبر پانی چکوتے دے کے نہیں سی ماریا جانا سکون انہاں چیزاں دے اندر نہیں ہے اگر جناب بادشاہی دے اندر سکون ہوتا پھر نمرود دے سر جدیاں کدی نہیں سی بجڑیاں سکون انہاں چیزاں دے اندر نہیں سکون پتہ ہے کہ چیز دے اندر ہے اللہ فرماتے ہیں الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ
الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ رب العالمین فرماتے ہیں جڑے اہل ایمان نے او دل دا سکون حاصل کر دینے اللہ دے ذکر نال، انہاں نوں جدوں بھی سکون دی لوڑ ہوندی ہے وہ اللہ دا ذکر کر دے نے۔ الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار لوگو، حقیقی معنی دے اندر دلاں دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر، دلاں دا قرار ہے ہی اللہ دے ذکر اندر۔ اللہ کو اکبر، اللہ دا ذکر کرنا والے بن جو کہ اللہ دا ذکر پتہ ہے کس چیز دا نام ہے۔ اللہ فرماتے ہیں انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ قرآن پاک اللہ دا ذکر ہے، قرآن پڑھیا کر۔ ادھر فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ قرآن بھی اللہ دا ذکر ہے تے نماز بھی اللہ دا ذکر ہے۔ قرآن پڑھیا کر، نماز پڑھیا کر، اللہ تیری ٹینشن دور کر دیں گے، اللہ تیری پریشانیاں دور کر دیں گے حضرت دے نال۔ مگر اسی قرآن پڑھتے ہی کوئی نہیں، اسی نماز تو جناب چھٹیاں ہی لیندے رہنے ہاں، اسی نماز تو چھٹیاں ہی مارتے رہنے ہاں۔ میرے محترم بھائیو، سکون بھی پھر نہیں ملے گا۔ سکون چاہیے پھر اللہ کا ذکر کرنا پینا ہے، سکون چاہیے رب دا شکر گزار بندہ بننا پینا ہے، سکون چاہیے رب دا عبادت گزار بندہ بننا پینا ہے، پھر دلاں نوں سکون لبے گا۔ تانوں پتہ ہے فیصلہ آباد ملا فیکٹری والا شہر ہے، بعد دفعہ نا کئی ملا فیکٹری والے جڑے بزرگ وہ ملتے ہیں نا جی حاجی صاحبان تے کہن گے قاری صاحب دعا کرو یار بڑے پریشان ہیں، تے میں مزاح دے طور تے قاری صاحب انہوں نے کہنا بھی تسی بھی پریشان ہو پھر ساڈا تا کھ بھی نہیں رہا۔ وہ آندے نے جی کی مطلب؟ میں کہا ملاں فیکٹریاں دے مالک ہو تے تسی بھی پریشان ہو؟ تو اگوں کہندے نے قاری صاحب کو ملاں بنانے نال سکون تھوڑی لبدا ہے، فیکٹریاں بنانے نال سکون تھوڑی لبدا ہے۔ سکون دولتاں دے اندر شہرتاں دے اندر نہیں ہے، سکون حضرات محترم سکون پتہ ہے کس چیز اندر ہے؟ الا بذکر اللہ تطمئن القلوب۔ سکون اللہ دے ذکر دے اندر ہے، اللہ دا ذکر کرنے والے بڑھ جو اللہ سکون عطا کر دیں گے۔ حضرات محترم آج بھی یوٹیوب کے اوپر ایک بندے دا انٹرویو موجود ہے، انڈیا دا رہن والا ہے بھی انڈیا دا اداکار اور بتاں دا پجاری ہے، اور مرض لگ گیا، آتا میرے دل نو سکون نہیں سی ملدا، قرار نہیں سی ملدا، میرے دل دیاں بے چینیاں ختم نہیں سی ہوندیاں، علاج واسطے امریکہ گیا، کینیڈا گیا، کہتا میں پوری دنیا دے چکر لائے رے، مہنگے مہنگے ڈاکٹروں کو گیا، کروڑا روپے لائے، مگر میری تسلی نہیں ہوئی، میرے سکون حاصل نہیں ہویا۔ واپس آ گیا مایوس ہو کے کہ اپنے وطن دے اندر کسی ایک مسلمان ڈاکٹر نے ملاقات ہوئی، کہنے لگا ڈاکٹر جی تسی بھی دل دے بڑے ماہر اور سپیشلسٹ ڈاکٹر جے، مینوں بھی کوئی علاج دسو نا۔ اللہ اکبر، مینوں سکون نہیں ملدا، مینوں کوئی نسخہ دیو۔ تے ڈاکٹر بندہ ایمان والا سی، کہنے لگا بھائی جان سکون تانوں لب جانا ہے، نسخہ بڑا میرے کول قیمتی ہے تے 1 روپیہ بھی تہاڈا نہیں لگنا، مگر مینوں لگدا ہے تسی میرا نسخہ اپناؤ گے ہی نہیں۔ وہ کہتا ہے عجیب گل کر دیو، نسخہ دینا صحیح والا تے میں کیوں نہیں اپنانا، دسو کیڑا نسخہ ہے؟ تے ڈاکٹر نے انہوں اللہ دا قرآن تحفے اندر دیتا، فرمایا لے بھائی لے جا رب دا قرآن، اے جڑا اللہ دا قرآن ہے نا اینوں ڈیلی روٹین دے نال 1 رکوع روزانہ تلاوت کرنا ہے، پڑھ ذرا اینوں 15-20 دن، پھر مینوں 10 کی صورتحال ہے۔ حضرات محترم پھر وہ ڈاکٹر نہیں، او نچن گانا والا بندہ، او بتاں دا پجاری آپ کہندا ہے اپنے انٹرویو دے اندر، کہندا ہے لوگوں سچی گل اے وے میں پوری دنیا دا چکر لایا، میں امریکہ تے کینیڈا دے ڈاکٹراں کول گیا ہاں، کروڑا روپے لا کے آیا ہاں، جیڑا سکون مینوں کینیڈا تے امریکہ دے ڈاکٹراں دے ذریعے بھی نہیں لبیا، او سکون لبیا تے اللہ دا ذکر کرن لبیا ہے۔
او سکون لبیا تے قرآن پاک پڑھن لبیا ہے. اور ذرا سوچن والی گل ہے یار مسلمان بھائیو، حضرات محترم ایک بندہ بتاں دا پجاری ہے بھی نچن گان والا اداکار بندہ ہے، اونوں سکون لب گیا ہے، پھر سانوں سکون کیوں نہیں؟ ساڈی زندگی اندر چین کیوں نہیں؟ معذرت دے نال ویر جی اونے قرآن پابندی نال لگاتار پڑھیا ہے، اسی سالاں سال پڑھدے ہی کوئی نہیں، اسی سالاں سال کھولدے ہی کوئی نہیں، پھر سکون کتھوں لب جائے؟ لہذا سکون چاہیے تے قرآن پاک دی تلاوت کریا کر. اللہ فرماتے نے الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا قرآن پاک حقیقی دلاں دا سکون ہے، اللہ دا ذکر حقیقت اندر دلاں دا قرار ہے. قرآن پاک دے قریب آ جو ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نوں جوڑن والا، ٹوٹے دلاں نوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول بندیا. بڑے بڑے تھے پھیرا پا گئے وچ قبراں دے ڈیرا لا گئے، بڑے بڑے تھے پھیرا پا گئے وچ قبراں دے ڈیرا لا گئے، کر گئے نے بستر گول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول بندیا. اللہ رب العالمین فرماتے نے دلاں دا سکون ہے ہی اللہ دا ذکر. لہذا میرے محترم بھائیو قرآن پاک نال تعلق جوڑن دا پہلا فائدہ تانوں اے ہوئے گا کہ دلاں نوں سکون لب جائے گا، ٹینشن ختم ہو جان گیاں، پریشانیاں تو نجات مل جائے گی. اللہ اکبر. حضرات محترم دوسرا فائدہ نوٹ کریا جے، آج میرے معاشرے اندر بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے، ایسیاں بیماریاں. میرے انہاں بزرگاں نوں پوچھ کے ویکھو، انہاں بزرگاں انہاں بیماریاں دا کدی بچپن وچ نام ہی نہیں سی سنیا. ہیپاٹائٹس دی بیماری، شوگر دی بیماری، بلڈ پریشر دی بیماری، اللہ معاف کرے بلڈ کینسر دی بیماری، ٹی بی دی بیماری، ایسیاں بیماریاں لگیاں نے. اج ایسیاں بیماریاں بزرگاں نوں دسیے تو کہندے نے اسی تے کدی نام ہی نہیں سی سنے انہاں بیماریاں دے. ایک بندہ جڑا ہے نا اللہ اکبر 10 بیماریاں دا گھر بنیا پیا ہے. عجیب ہی کیفیت بنی، ہر دوسرے تیسرے بندے نوں شوگر دی بیماری لگی پئی ہے. اے 5-6 سال ذرا پیچھے جائیے، اے جڑی کرونا والی بیماری آئی سی اے تے اسی بھی نہ کدی نہیں سی سنیا. ایسی بیماری آئی پوری دنیا دا دیوالیہ کرا گئی، ایسی بیماری آئی پوری دنیا دا لاک ڈاؤن ہو گیا. ایک دی بیماری آئی پوری دنیا دی معیشت ہی تباہ کر کے رکھ گئی، اجے تک عورت اپنے پیراں تے نہیں آئے. ایسی بیماری آئی سی تے میڈیا تے پھر لوگ بیٹھ کے اعلان کر دیتے گئے، پابندیاں لا دتیاں گئیاں، مدارس دے اندر بچیاں نوں چھٹیاں کر دیو، سکول کالج بند کر دیو. مسجد دے اندر بھی اے جڑے نمازی نماز پڑھتے ہیں جمعے تے گیدرنگ گھٹ ہونی چاہیے، نمازیاں دیاں صفحاں وچ خلا پیدا کر دیو، جتھے بندے جمان انہاں نوں علیحدہ کر دیو. کیوں یہ کی مسئلہ ہے؟ اعلان کیتا گیا، دسیا گیا میڈیا دے اوپر، لو جی جتھے بھیڑ ہوندی ہے اوتھے کرونا دا وار ہوندا ہے، جتھے لوگ جمع ہو جاندے نے اوتھے کرونا پھیل جاندا ہے. یہ اپنیاں تبیلاں نے انہاں لوکاں دیاں. آ میں تینوں حقیقی سبب دساں انہاں بیماریاں دا، حقیقی سبب دساں انہاں پریشانیاں دا. اللہ فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس. اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگوں، اے خشکی تری تے جو ظلم پھیلے آئے، جو دکھاں بیماری
بیماریاں ٹینشن ڈیرا لایا ہے یہ تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے یہ تواڈیاں اپنیاں کیتیاں دا نتیجہ ہے اج اللہ اکبر اج تسی اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں تو بعد آ جو اج رب دے قرآن نو سینے لاڑ والے بن جو اللہ تعالی تانوں انہاں بیماریاں تو نجات دے چھڈے گا اللہ اکبر اللہ فرماتے نے فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم اللہ فرماتے ہیں میرے پیغمبر دی نافرمانی نہ کریا کرو جڑے بندے نے میرے نبی دی حکم تولی کی اللہ تے اللہ دے رسول دا حکم نہ منیا کہنا موڑیا اللہ فرماتے ہیں ان تصیبہم فتنہ میں انہوں فتنے مبتلا کر دیاں گا دکھاں پریشانیاں اندر بیماریاں لچاریاں مبتلا کر دیاں گا لہذا ویر جی آج وقت اپنا نافرمانیاں تو بعد آئیے رب دے رسول دے تابعدار بن جائیے انشاءاللہ اللہ بیماریاں تو نجات دے دیں گے میڈیا تے بیٹھ کے لوگ تنوں بڑے بڑے نسخے دستے نے اے کرو گے تے اینج ہو جائے گا آج اے فقیر بھی تواڈے واسطے کا نسخہ لے کے آیا ہے سائی بال قرآن والا پردیسی تواڈے واسطے نسخہ کیمیا لے کے آیا جے اللہ فرماتے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ رب العالمین فرماتے ہیں لوگوں قرآن پاک اسی مومنین واسطے شفا بھی بنایا ہے اور قرآن اسی مومنین واسطے رحمت بھی بنایا ہے اللہ اکبر اللہ تعالیٰ فرما رہے ہیں کہ قرآن اسی مومنہ واسطے شفا بنا دیتا ہے مگر اسی یہ دنگے دے تجھے دریئے شفا رب کو حاصل ہی نہیں کر دے اسی قرآن پاک نو اللہ اکبر حضرات محترم قرآن پاک نہ یاری نہیں لاندے قرآن نہ تعلق ہی نہیں جوڑ دے اللہ قرآن شفا بن کے آیا ہے بڑی معذرت دے نال آج ویکھو ایتھے کسے بندے کوئی بیماری لگ جائے نا وہ جانتا ہے کسی فیصلہ بات دے سپیشلسٹ ڈاکٹر دے کول چیک اپ کرایا انہیں 20 قسم دے ٹیسٹ کروائے کہتا ہے کی بنیا ڈاکٹر جی آدھا بھائی تینوں تے بڑی بڑی بیماری لگ گئی ہے اچھا ڈاکٹر جی ہن کی کرنا پینا ہے آدھا میں میڈیسن لکھ دیتی ہے اینوں برابر استعمال کر کہ بس پہاڑا بن گیا ہن تیرا اینوں کھاندیاں رہنا تے بچیاں رہے گا تے ڈاکٹر کہن لگا اگلی گل ضروری سن اے دے تو بھی ضرور کہ ایم فائل دی اندر 10 چیزاں لکھیاں نہیں یہ چیزاں بالکل نہیں ہو کھانیاں انہاں دے قریب بھی نہیں ہو جانا اللہ اکبر اگر پرہیز کرے گا تے فائدہ ہونا ہے پرہیز نہیں کرے گا دوائیاں دا کوئی فائدہ نہیں ہونا اللہ اکبر معذرت نال بھائیو اے جڑیاں چیزاں ڈاکٹر نے لکھ دیتیاں نے یہ نہیں کھانیاں یہ اللہ نے ساڑے تے حلال کی دیاں نے اسی پھر بھی نہیں کھاندے یہ سانو چنگیاں بھی لگ دیاں نے اسی پھر بھی نہیں کھاندے دے رہی شفا مل جائے بیماری تو نجات مل جائے ڈاکٹر جی 10 چیزاں منع کر دیتیاں نے کھانیاں کہڑیاں نے اللہ اکبر انہوں نے کہا جی اے چیزاں 5 لکھ دیتیاں نے اے جتھوں لب جان جی میں لب جان کھانیاں نے جڑیاں ڈاکٹر نے لے کے دیتیاں وہ سانو چنگیاں بھی نہیں لگدیاں ملدیاں بھی مہنگیاں نے مشکل نال ملدیاں نے اسی پھر بھی لب لب کے کھانے ہاں اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے کا دے لئی آدھا یار شفا مل جائے چلو اس بہانے ہی بیماری تو نجات مل جائے میں یہ نہیں کہنا چاہتا فیصلہ باتیوں کہ ڈاکٹر دی ہدایات عمل نہ کریا کرو مگر میرا درد دل بھی سن اوے دنیا دے ایک انسان ایک ڈاکٹر دی مان کے او چیزاں چھڈی بیٹھے جڑیاں اللہ نے تیرے تے حلال کیتیاں نے او کھانا ہے جڑیاں ڈاکٹر تینوں دس دیتیاں تینوں چنگیاں نہیں لگدیاں تے رب دی مان کے قرآن کیوں نہیں پڑھدا اللہ دی مان کے قرآن پاک نال یاری کیوں نہیں لاندا اوے مینوں کہہ لین دے پھر دنیا دے ڈاکٹر تے تینوں یقین ہے رب دی ذات تے تینوں یقین ہی کوئی نہیں دنیا دے ڈاکٹر دی منی جانا ہے رب دی ممتا ہی کوئی نہیں اللہ فرما رہے ہیں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرما رہے ہیں قرآن اسی شفا بنا دیتا ہے تواڈے واسطے
پڑھیا کر قرآن پاک میں نہیں کہندا روزانہ 5 پارے پڑھے گا تے شفا لبے گی 1 پارا پڑھے گا تے شفا لبے گی چل یار روزانہ 1 رکوع ہی پڑھ لیا کر قرآن پاک دا پڑھتے صحیح اور ڈاکٹراں دیاں مان کے تو 6 سال دوائیاں کھادیاں نے قرآن پاک رب دی مان کے کو مہینہ پڑھ کے ویکھنا ایک شفا لبدی ہے کہ نہیں لبدی چل یار میڈیسن دے طور تے پڑھ لیا کر صبح شام دوائیاں دے وچ پھکے مارنا ہے چل صبح 1 رکوع پڑھ شام نو 1 رکوع پڑھ پڑھتے صحیح کوئی مہینہ ویکھ تینوں اللہ بیماری تو نجات دیندے نہیں کہ نہیں دیندے کامل یقین نال پڑھ پختہ عزم نال پڑھ اللہ کی ذات تے اعتماد کر کے پڑھ قرآن پاک نال یاری لا انشاءاللہ شفا مل جائے گی بیماریاں تو نجات مل جائے گی ایک حرف تینے کیاں دا مل دی نالے عزت بھی بے بہا مل دی نالے عزت بھی بے بہا مل دی قرآن شفا دا نسخائے قرآن تسی ہن میرے کو دم کران نہیں بیٹھے ہوئے اچھی کہو سبحان اللہ میں بڑی دیر دا تاڑے واسے بیٹھا ہوں تو تسی انج بیٹھے ہوئے بھی جی میں ماشاءاللہ سومم بکم توجہ ہے وے سبحان اللہ بھی کہی دا ہوندہ ہے نعرہ تکبیر اچھی بول میرے ویر نعرہ تکبیر ماشاءاللہ تو انہوں جے سبحان اللہ کہن تے کوئی مسئلہ بنیا نا پرچہ پرچہ تے اپنے کول مرکزی جمعیت دی قیادت بھی بیٹھی تے یوتھ فورس دی قیادت بھی بیٹھی چھڑا لیں تو اڑی جگہ تے موسن امیر صاحب نو پڑھا دیاں گے پھر ٹھیک ہے اچھی کہو سبحان اللہ انہوں نے چھڑا ہی لینا نا پھر اسی انہوں میں تاؤں نہ دکھے اللہ اکبر پیار نال محبت نال بیٹھو ذرا ایک حرف تھی نیکیاں دا مل دی نالے عزت بھی بے بہا مل دی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے نالے نسخہ اطمینان دے تورات انجیل زبور بھی پر وکھرا شان قرآن دے رب چایا ذمہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دے رب چایا اچھا ڈاکٹر جنی مرضی چنگی دوائی دے کوئی یقین نہیں بھی یہ نسخہ اصلی ہے کہ نقلی ہے چونکہ وہ ایک حکیم بناتا ہے تو اگلا 7 وچ اور ایڈ کر دیتا ہے اگلا بناتا ہے تو اگلا وچ 5 کٹ لینا ہے بھی سستی پوے گی تو یہ جڑا نسخہ میں دس رہا نا یہ ذمہ داری اللہ نے آپ لئی قرآن شفا دا نسخائے نالے نسخہ اطمینان دے تورات انجیل زبور بھی پر وکھرا شان قرآن دے رب چایا ذمہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دے انا نحن نزلنا الذکر و انا لہو لحافظون اللہ نے حفاظت دی ذمہ داری اٹھائیے قرآن پاک نال تعلق جوڑو دوسرا فائدہ لبے گا بیماریاں تو نجات مل جائے گی بیماریاں تو شفا مل جائے گی تیسرا فائدہ سنو نا ذرا آج کئی بھائی مل دینے کئی بزرگ مل دینے مولانا 40 سال ہو گئے دعا منگ دے آیا پتہ نہیں کی گل ساڑی قبول ہی نہیں پی ہوندی کئی ماما پیڑا کہن گیاں قاری صاحب 20 سال گزر گئے پتہ نہیں ساڑیاں دعاواں ہی کوئی نہیں سنیاں جا رہی ہیں قبول ہی نہیں ہوندیاں اللہ سارے دیاں سندا ہے اللہ سارے دیاں قبول کردا ہے سانو منگن دا ول نہیں ہوندا سانو منگن دا طریقہ ہی نہیں آندا اسی قاری صاحب دعا پتہ ہے کیویں منگدے نے ساڈے لوگ روپیہ لکھ چاہیے نا دعا کر رہے یا اللہ بڑا پریشان ہے لاکھ روپیہ چاہیے تو دماغ چ یکدم آیا اچھا جے یزدانی صاحب نو پوچھاں تے 50,000 تے لب ہی جانا اللہ کہندا تو ایتھے ہی تکے کھا ڈرامے بازیاں کرنا ہے رون والا منہ مینوں وکھانا ہے ہاتھ میرے سامنے چکے تے دماغ چودھری پھر رہا دنیا اونوں پوچھاں اینوں پوچھاں لب جانے اینوں پوچھاں اللہ کہندا پھر انج تو تکے ہی کھا
جے میرے کو منگنا ہے تو میرا بن کے منگیا کر، میرے کو منگنا ہے تو میرا ہو کے منگیا کر، پھر دماغ جو چودھری کڈ کے آیا کر میرے دربار چ، میرے دربار کو کمی ویکھی ہو؟ میرے کو منگنا ہے تو اعتماد تے یقین نال میرے کو منگنا، پھر اللہ کو منگنا ہے تے پھر پورے اعتماد نال منگنا ہے تے پھر ڈائریکٹ رب کو منگنا ہے۔ حضرات محترم پھر چودھریاں نو سائڈ تے رکھ کے منگنا ہے، پھر اللہ تعالیٰ کو منگنا ہے۔ منگن دا ول سیکھو اللہ تعالیٰ کو۔ آؤ ذرا توجہ کرو، میں تنوں اج اللہ کو منگن دا ول دساں۔ پتہ ہے رب کو کیویں منگنا ہے؟ پتہ ہے کی کریا کرو؟ سب تو پہلے وضو کر کے 2 رکعت نماز پڑھیا کرو، صلاۃ حاجہ ضرورت دے طور تے 2 رکعتاں پڑھیا کرو۔ 2 رکعتاں پڑھ کے بیٹھ جاؤ تے اللہ دی تسبیحات بیان کرن لگ جاؤ، اپنے مالک دیاں تعریفاں کرن لگ جاؤ۔ اللہ سونیا تو مالک ہے، اللہ تو خالق ہے، تو رازق ہے، تو داتا ہے، تو دستگیر ہے، تو غوث آدم ہے، تو لج پال ہے، تو گنج بخش ہے، تو رنج بخش ہے، تو مالک ہے پوری کائنات دا۔ زمین بھی اللہ تو ہی بنائی، آسمان بھی تو بنایا، انسان نو ہی تو بنایا، حیوان نو ہی تو بنایا۔ اللہ تیرے علاوہ کوئی کچھ نہیں کر سکتا۔ رب دیاں تعریفاں کری جا، جویں آندیاں جس انداز نال آندیاں جویں آندیاں نے، اللہ دیاں تعریفاں کری جا۔ اللہ اکبر۔ او دے بعد نبی پاک دی ذات تے درود پڑھیا کر، تے ضرور پڑھیا کر، تے مسنون پڑھیا کر۔ حضور دی ذات تے درود پڑھ۔ جڑا بندہ اپنی دعا اندر نبی پاک دی ذات تے درود نہیں پڑھدا، او دی دعا اللہ تک پہنچدی نہیں، او دی دعا جڑی ہے رد کر دتی جاندی ہے، او دی دعا زمین و آسمان دے درمیان لٹکی رہ جاندی ہے۔ درود پڑھنا ہے نبی پاک دی ذات تے ضرور پڑھنا ہے۔ تیسرے نمبر تے پتہ ہے کی کرنا ہے؟ اپنے گناہاں دا اعتراف کرنا ہے، گناہاں دا اعتراف۔ اج جڑا میں طریقہ تانوں دسدا پیا وا، اے طریقہ تسی اپنا کے جنوں اللہ کولوں منگو گے نا، انشاءاللہ بھاویں بڑی دعا یا چھوٹی کوئی ضرورت ہے، اللہ تہاڈی دعا نو رد نہیں کرن گے اللہ دی رحمت دے نال۔ تیسرے نمبر تے اپنے گناہاں دا اعتراف کرنا ہے۔ اللہ سونیا میں بڑا بڑا گناہگار ہاں، میں بڑا بڑا پاپی ہاں، میں بہت بڑا خطا کار ہاں۔ اللہ کولوں جناب اپنے گناہاں دی معافی طلب کرنی ہے۔ کیا کر اللہ دی بارگاہ اندر آ کے، کائنات دیا ربا میرے تو بڑا گناہگار کوئی نہیں تے تیرے تو بڑا بخشنہار کوئی نہیں۔ اللہ میرے تو گندا کوئی نہیں تے تیرے تو چنگا کوئی نہیں۔ اللہ جی میرے تو نیواں کوئی نہیں، تیرے تو اونچا کوئی نہیں۔ اللہ میں گناہاں دیاں پنڈاں لے کے آ گیا تیرے دربار اندر۔ جے تو ویکھے میرے عملاں ولے تے کچھ نہیں ہو میرے پلے، جے تو ویکھے اپنی رحمت بلے تے بلے بلے بلے۔ بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا، بندوں پہ کرم کرنا یہ تو تیری شان ہے مولا۔ اللہ تعالیٰ کو دعاواں کریا کر، اللہ تعالیٰ کو اللہ سونے میں گناہگار ہاں، میں خطا کار ہاں۔ یہ دے بعد اللہ اکبر چوتھا عمل پتہ ہے کی کرنا ہے؟ اللہ دے قرآن نال ناتا جوڑنا ہے، قرآن پاک نال یاری لانی ہے، دعا رد نہیں ہوئے گی۔ مسلم شریف اندر روایت اللہ اکبر سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، ایک دن نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ آج میرے کول او فرشتہ آیا جڑا زمین تے پہلے کدی نہیں آیا، آسمان دا او دروازہ کھلیا جڑا پہلے کدی نہیں کھلیا، تے فرشتہ آ کے میرے سلام عرض کردا سی، سپیشل آیا سلام کہن واسطے، تے نال میرے واسطے 2 تحفے لے کے آیا ہے۔ پتہ ہے کیڑے کیڑے؟ فرشتہ کہندا سونیو میں تانوں سلام عرض کرنا آیا تے تہاڈے واسطے 2 نور لے کے آیا رب کولوں، 2 تحفے لے کے آیا۔ کیڑے کیڑے؟ ایک سورۃ الفاتحہ لے کے آیا تے دوسرا سورۃ البقرہ دیاں 2 آخری آیتاں لے کے آیا۔ سونیو اپنی امت نو کہہ چھڈو نا جیڑا بندہ سورۃ البقرہ دیاں اے 2 آخری آیتاں پڑھ کے پھر جو رب کولوں منگے گا اللہ انہوں عطا کر چھڑے گا۔
جیڑا بندہ قرآن پاک پڑھ کے رب کو منگدا ہے اللہ انہوں خالی نہیں جے موڑدا، اللہ تعالیٰ دی در تو خالی نہیں جے مڑدا. لہذا پڑھیا کر رب دا قرآن تے رب کو سوال کریا کر. نجومیاں کول جان والے ہو، کاہنا کول جان والے ہو، بڑے بندے عجیب نے، اللہ دی ذات تے توکل ہی نہیں رہ گیا. وہ میرے ایک دوست نے ملک عبد الرحمان صاحب ساڈے سائی والدے کہندے میں ملتان گیا رشتہ داراں کول تے ایویں شہر نو باہر نکلے تے ایک فٹ پاتھ تے بابا بیٹھا ہویا واہ واہ انہیں منکے پائے تے اندے بھائی سائڈاں تے بھیڑ لگی ہوئی. اسی بھی لاگے چلے گئے بھی ویکھیے دا شغل بھی کی کردا ہے. ایک بندہ اگے آیا نوجوان کہندا بابا جی میری شادی کدوں ہوئے گی؟ انہیں کہا 6 مہینے بعد. انہیں 2000 روپیہ پڑھایا تے آندا کوئی نہیں 2 مہینے بعد ہی ہو جائے گی، کرا دینے. اے بس میں تینوں ایک تویز دینا تے توں اپنی ساس نوں کسی طرح پیا دے. اچھا ٹھیک ہے جی. ایک اور آیا انہیں کہا جی میرے دکھ کدوں ختم ہونا؟ 3 سال بعد. انہیں 2000 دیتا آندا نہیں 6 مہینے بعد ختم ہو جا. وہ اینج تے ساریاں نوں تینوں 1 سال بعد تینوں تیرا ایکسیڈنٹ ہوئے گا، 2 سال بعد پھر تیرا مسئلہ ٹھیک ہو جائے گا، 3 سال بعد تیری شادی ہو جائے گی. او جناب 20 سال آئندہ جڑا آنے نے انہاں دے بارے کہانیاں سنائی جائے. تے وابی نوں انج دا بندہ اللہ دے وہ بھی لاگے بہ گیا جا کے کہنا میں بھی کول بہ گیا تے مینوں بابا کہنا ہاں بھائی بچہ تو کی پوچھنا ہے؟ آندا جی میں بھی کچھ پوچھنا ہے تہاڈے کو بڑا ضروری تے. نام کی ہے تیرا؟ آندا مینوں یاد آیا یہی میں پوچھنا بھی میرا نام کی. آندا نام تیرے ماں پیو رکھے تینوں پتہ؟ انہوں نے میرا نام تسی دسو گا. انہوں نے کہا تینوں پتہ ہے کہ تیرا نام ہے؟ انہوں نے کہا جی انہوں نے 20 سال بعد جو کچھ ہونا ہے دسی جاندے ہو. 3 سال بعد کی ہونا دسی جاندے مینوں میرے سامنے بیٹھا میرا نام دسو. بابا اچے تھلے ویکھ کے کہندا پھڑو اے بھابی ہے جدوں کوئی گل نہ آوے پھر بھابی ہے. اللہ اکبر. حضرات محترم اینے جوگی ہوندے تے فٹ پاتاں تے کیوں بیٹھے ہوندے؟ کوٹھیاں بنا کے بیٹھے ہوندے، محل بنا کے بیٹھے ہوندے، بلڈنگاں بنا کے بیٹھے ہوندے. ایویں نہ دے پیچھے لگ کے اپنا ایمان ضائع نہ کریا کر. جو چاہیے اپنے اللہ کو منگیا کر، رب کو سوال کریا کر. عرشاں والا کسے نوں بھی خالی موڑدا نہیں. عرشاں والا تیرے منگل چ فرق ہے، رب نہیں موڑدا خالی. عرشاں والا کسے نوں بھی خالی موڑدا نہیں. دل بندیاں دے رکھ لیندا اے توڑدا نہیں. عرشاں والا کسے نوں بھی خالی موڑدا نہیں. میں کئی واری ازمایا، میں کئی واری ازمایا، جد مشکل ویلا آیا، جد مشکل ویلا آیا، اس دم اللہ بندے نو تنہا چھوڑ نہیں. عرشاں والا کسے نو بھی خالی موڑ نہیں. کوئی حد نہیں رب دے کرم دی، کوئی حد نہیں رب دے کرم دی. اونوں فکر ہے ساڈے برم دی، اونوں فکر ہے ساڈے برم دی. پردے کجدے پردے کجدے لوکاں وانگوں کھولدا نہیں. عرشاں والا کسے نوں بھی خالی موڑدا نہیں. عرشاں والا کسے نوں بھی خالی موڑدا نہیں. اللہ اکبر. جڑا طریقہ دسیے رب کولوں منگنا ہے، قرآن نال تعلق جوڑ، اللہ تیریاں دعاواں نوں رد نہیں کرن گے، خالی نہیں موڑن گے. حضرات محترم چوتھا فائدہ تے آخری گلاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل کیتا ہے. اللہ فرماتے نے ان لہم اجرا کبیرا. اللہ نے قرآن پاک نال تعلق جوڑن والے واسطے بڑا بڑا اجر تیار کیتا ہویا ہے. اللہ اکبر. چوتھا فائدہ سماعت فرماؤ. اے او فائدے تانوں دس رہے ہیں جڑے دنیا وچ تانوں ہون گے، کدی موقع بنیا پھر تانوں او دساں گا جڑے آخرت وچ ہون گے. اج تعلق بالقرآن دے دنیاوی فائدے. چوتھا فائدہ
میرے سمیت تسی جننے آ کے بیٹھے ہو نا اسی سارے چاہنے ہاں اللہ تعالیٰ سانو عزت عطا کر دے، اللہ سانو شہرت عطا کر دے، اللہ سانو بلندی عطا کر دے۔ حضرات محترم قرآن پاک نل جڑ جاؤ، ایک کتاب ہی انج دیئے جیڑی قوم دے نال جڑ جاتی ہے اللہ عزت نال نواز دیندے نے، جیڑی قوم دے تو دور جاتی ہے او ذلیل ہو جاتی ہے۔ قرآن پاک نال یاری لاؤ، عزت لبے گی، وقار لبے گا، شان و شوکت لبے گی۔ حضرات محترم اللہ رب العالمین دے محبوب پیغمبر نے بیان فرمایا، صحیح بخاری اندر آقا فرماتے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا دنیا کائنات دے لوگوں تواڈے وچوں خیر والے بندے، بھلائی والے بندے، نیکی والے، عزت والے، شان والے، مقام و مرتبے والے بندے پتہ ہے کون نے؟ میرے نبی نے کوٹھیاں والیاں دی گل نہیں کی تھی، گڈیاں والیاں دی گل نہیں کی تھی، شہرتاں والیاں دی گل نہیں کی تھی، بلڈنگاں والیاں دی گل نہیں کی تھی۔ میرے پیغمبر فرماتے نے خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا تاڑے بھی جو خیر والے ہو نے اللہ کو اکبر جے قرآن پڑھنے والے، قرآن پڑھان والے، قرآن سکھن والے، سکھان والے، دین دی تعلیم حاصل کرنے والے، دین دی تعلیم لوگاں نو دینے والے، ایک کون نے؟ خیر والے لوگ نے، یعنی عزت شان والے لوگ نے۔ لہذا محترم بھائیو قرآن پاک نال تعلق جوڑو، عزتاں لبن گیاں، وقار لبے گا۔ اے جڑے لوگ کہ میرے مولویاں دی عزت کوئی نہیں ہوندی انہاں دے پیچھے نہ لگیا کرو، اے مغرب والیاں تو متاثر نے، اے دین تو بیدار لوگ نے، اے ایویں ہی اعتراض کرتے نے۔ انہاں دا مشن ہے کہ لوگاں دے دماغ پر ہوئے اس گل نال کہ حافظ قرآن دی عزت نہیں، عالم دین دی عزت نہیں، مولوی دی عزت نہیں، انہاں نے بھار دیو دماغ تاکہ لوگ دین تو دور جاون، علماء تو دور جاون۔ ایسی کوئی گل نہیں جے، اللہ دی قسم چوک کے کہنا وا عالم دین دی بڑی عزت ہے۔ اگر معاشرے دی اندر عالم دین دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں، اگر حافظ قرآن دا شان نہیں پھر کسے دا شان نہیں، اگر دین پڑھن پڑھان والے دی عظمت نہیں پھر کسے دی عظمت نہیں۔ آؤ میں تانوں اج عالم دین دی عزت وکھاواں، اج تانوں مولوی صاحب دا احترام دساں، عالم دین دی کتنی عزت ہے۔ اللہ اکبر۔ ایک مثال دین لگا، مثال دے طور تے تہاڈی مسجد دے اندر اذان آ گئی ہے، نماز دا وقت ہو گیا ہے، این تواڈے علاقے دے جناب وڈیرے سارے مسجد دے اندر چلو فرض کرو تواڈے علاقے دے ایم پی اے صاحب بھی آ گئے، ایم این اے صاحب بھی آ گئے، چلو انج کرو یار ملک دے وزیر اعظم صاحب آ گئے، کھڑے ہوئے نے انتظار اندر، ہاں جی چوری جی کی دا انتظار ہے؟ اخے حافظ صاحب آن والے نے، کاری صاحب آن والے نے، او کاری صاحب پاویں کالے رنگ دے ہون تے پاویں ماڑے گھر دے ہون، انتظار ہوندا ہی کیتا جا رہا ہے عالم دین دا انتظار۔ او حافظ صاحب آ کے دروازے اندر اینج مسجد دے اندر داخل ہوئے، سلام ہوئے حافظ جی، آؤ نا جمعہ پڑھاؤ، آؤ نا نماز پڑھاؤ۔ ہونے جنہیں چودھری نے اس صفحہ اندر کھڑے ہو گئے، حافظ قرآن مصلی رسول تے آ گیا، اے جنہیں نواب آئے نے اے مجمع اندر بیٹھ گئے تے قاری قرآن ممبر رسول تے آ گیا۔ اخی عزت نہیں مولوی دی، اوے دنیا ممبری نو روئی جاندی ہے، اللہ نے انہوں نبی دا ممبر دے چھڑے آئے۔ اخی مولوی دی عزت کوئی نہیں۔ ایتے قاری سیف اللہ صاحب تو انہوں پڑھان نماز تے پہلی رکعت پڑھن نہ 2.5 سپارے تے تو انہوں پتہ لگ جائے مولوی دی عزت ہوندی کہ نہیں۔ اللہ اکبر تے سورہ بقرہ پوری پڑھ دیں تے تسی کدی سجے پیر تے پار دیو کدی کھبے تے، مارے گئے بھئی۔ سیف اللہ صاحب پیچھے اگے تو نہیں آنا، کہیں دے رہو جانا کتھے جے، کہیں جاؤ اے دے تو اگے ودو خبلا، اے کھڑا جے قیام اندر تسی جاؤ خا رکوع وچ، فرمایا اللہ تاڑی شکل بدل چھڑے گا جے دے تو اگے ودے تھا۔ اے عزتی عالم دین دی، اے وقاری عالم دین دا، اے دے تو اگے ودے گا اللہ تیری شکل بدل چھڑے گا۔ اکھے مولوی دی عزت نہیں ہوندی۔ مولوی صاحب گئے نماز پڑھ دے پڑھ دے سجدے، اے جے مولوی صاحب دے پیر تے وزیر اعظم پیچھے پیا ہویا جی۔ اللہ کہندا اٹھ ہے مغرب والیا، آنا مولوی دی عزت نہیں، میں عالم دین دے پیراں سے سوا چھڑے نہیں سارے۔
اللہ اکبر، عالم دین دا بڑا اچھا مرتبہ ہے، بڑا اچھا شان ہے، ایویں لوگاں دے پیچھے نہیں لگنا۔ حضرات محترم، کئی بندے کہہ رہے ہوندے نہیں نہیں اے جڑیاں بچیاں جاندیاں نے درس پڑھن واسطے قرآن پاک، اے جڑے بچے جامعہ مسجد عثمان قرآن پڑھن آندے نے، انہاں دا تا پروٹوکول ہی کوئی نہیں، گھروں وضو کر کے پیدل ہی ٹر کے آندے پے ہوندے نے مسجد اندر۔ فلان چودھری دا منڈا جاندا ہی یونیورسٹی، انہوں فارچونر تے لے کے جاندے نے، فلان دا پتر جاندا ہی جناب کالج، انہوں بی ایم ڈبلیو تے لے کے جاندے نے، فلان دا پتر جاندا ہی جناب فلان دی بیٹی جاندی فلان جناب یونیورسٹی دی اندر، انہوں جناب لائن کروزر تے لے کے جاندے نے۔ اے جڑے بچے نے حفظ کرنے والے قرآن پڑھنے والے بچے بچیاں، اے تے پیدل ہی جاندے پے ہوندے نے، انہاں دا پروٹوکول ہی کوئی نہیں۔ اے میرے بھائیو، تسی انہاں دا پروٹوکول ویکھیا ہی کوئی نہیں، تسی انہاں تے توجہ ہی نہیں دیتی۔ تسی کہنا جی کی پروٹوکول ہے، آؤ تانوں پروٹوکول وکھاواں انہاں بچیاں دا جڑیاں دین پڑھن آندیاں نے، انہاں بچیاں دا جڑے دین پڑھن آندے نے مسجداں مدارس دے اندر۔ اے بچہ گھروں نکلے آئے، او جناب کالج جا رہا ہے بی ایم ڈبلیو تے، اے بچہ گھروں نکلے ہے یونیورسٹی جا رہا ہے، او فارچونر تے جا رہا ہے، اے بچی نکلی اے بھی کالج جا رہی ہے، اے دے واسطے لائن کروزر تے آ رہے، اے بھی ایک بچہ نکلے ہے، بیٹا کتھے جا رہے ہیں؟ میں جامعہ مسجد عثمان دی اندر مولانا سیف اللہ توحیدی صاحب دے کولوں قرآن پاک پڑھن واسطے جا رہے ہیں، تے پتر تیرے واسطے گڈی کوئی نہیں آئی، انہیں کہا جی نال دی گلی ادھر ہے، میں مسجد ویسے ہی چلے جانا ہے۔ اچھا اچھا بچے تو گھبرانا نہیں ہے، نہ سوچی کہ گڈی نہیں آئی میرے واسطے، فارچونر نہیں ہے، تیرے واسطے پتہ ہے کیا ہے؟ اللہ دی رحمت دے فرشتے آ گئے نے، انہاں نے آ کے تیرے پیراں تھلے پر بچھا دیتے، تو زمین تے چل کے نہیں جانا، تو ساڈے پراں تے سوار ہو کے جانا ہے۔ اللہ اکبر، بیٹی تو کتھے چلی ہے؟ میں مدرسے دے اندر دین پڑھن چلی ہوں، قرآن پڑھن چلی ہوں، تے پتر تیرے واسطے کیا ہے؟ اللہ اکبر، تیرے واسطے بھی فرشتے پر بچھائی کھڑے نے۔ حضرات منڈا کالج گیا یونیورسٹی، والدین دعاواں دے رہے نے کامیابی ہوئے، اے بچہ جا رہا ہے دین پڑھن، ماپے تے دعاواں کر دے ہی نے۔ اللہ دی قسمیں دے واسطے سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیاں پیاں جے، اے دے واسطے سمندری مخلوقاں بھی دعاواں کر دیاں پیاں جے۔ اللہ سونیا اے دین پڑھن پیا جاندا ہے، اے جنت دے رستے تے پیا جاندا ہے، اینوں کامیابیاں عطا کر دے۔ ہن دس مینوں پروٹوکول کیدا زیادہ ہے، دس مینوں احترام کیدا زیادہ ہے، جڑا گڈی تے جا رہا ہے یا جڑا فرشتیاں دے پراں تے جا رہا ہے؟ کیدا پروٹوکول زیادہ؟ عزت دین اندر ہے، بلندی دین اندر ہے، شان و شوکت دین دی اندر ہے۔ دین والے بن جو، دین والے قرآن والے بن جو۔ اللہ اکبر، توجہ کرے جے، غور کرے جے۔ اے میرے مسلمان بھائیو، مار جانا جے، دنیا چھڑ کے چلے جانا جے، اے گڈیاں تے کوٹھیاں تے بلڈنگاں تے محل تے ماڑیاں تاڈے نال نہیں جانے۔ اپنی اولاد نو دیندار بنا کے جا، اپنے بچیاں نو حافظ قرآن بنا کے جا۔ کڈے خوش نصیب والدین نے جنہاں دیاں بیٹیاں نے اج آما دی سند حاصل کر رہی ہے، دین پڑھ رہا ہے۔ کڈے خوش نصیب والدین نے جنہاں دے بیٹیاں نے قرآن پاک حفظ کرن دی سند حاصل کر رہی ہے۔ اللہ دی قسم انہاں دی ریش ہی کوئی نہیں زمانے دی اندر۔ میں مبارک باد دینا انہاں والدین نو، میں مبارک باد دینا انہاں بچیاں دی استاذہ کرام نو، میں مبارک باد دینا محلے دی انہاں لوگاں نو جڑے اس احترام و احترام دے اندر جناب کاوش کرتے نے، حصہ دے رہے۔ میں مبارک باد دینا انہاں بچیاں تے بچیاں نو جنہاں نے دین نال اپنا تعلق جوڑے ہے تے جناب قرآن پڑھے ہے، دین پڑھے ہے۔ اللہ دی قسم بڑا اونچا شان جے، بڑا اونچا شان جے۔ اپنے بچیاں نو دین نال جوڑ لو، انج دا لوارث ہو کے نہ مری دنیا تو میرے ویریا، میری بہنا، تو مر جائے تے تیرا بچہ نہ جملہ بھی نہ کہہ سکے ربنا اغفرلی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اس باپ نے بھی کی کھٹیا 70 سال دی زندگی اندر، جن نے اپنا ایک بچہ بھی اس قابل نہیں بنایا جڑا باپ دا جنازہ پڑھاوے، جڑا باپ نو غسل کفن دے، جڑا باپ نو لحد اندر اتارے، جڑا باپ دی قبر تے کھڑو کے دعاواں منگے۔ اس ماں نے بھی زندگی بیکار ساری اپنی گزار رہی، جن نے اپنی تھی ایک بھی اس قابل نہیں بنائی جڑی اس ماں نو غسل دے سکے، اینو کفن دے سکے، جڑی اپنی
اولاد دی اچھی تربیت کر سکے. لہذا اج ویڑا جے بچیاں نو دین نال جوڑ دو, قرآن و سنت نال جوڑ دو, اج اپنی اولاد نو قرآن پاک دی تعلیم نال جوڑ دو, بڑی عزت لبے گی, بڑا وقار لبے گا. اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے نا, میں بڑے غریب اور مزدور باپ دا بیٹا ہاں. اللہ اکبر ویر جی, اے جنیاں عزتاں نے, اے جتنا وقار ہے, اے دین دی وجہ کر کے تواڈے ورگے لوگ بھرا انتظار کھڑے ہوندے نے, پھلاں پتیاں دیاں بارشاں کردے پے ہوندے نے. میں کسے چودھری دا بیٹا نہیں, میں کسے نواب دا بیٹا نہیں, میں کسے جگیردار دا پتر نہیں. اے ساریاں قرآن دیاں برکتاں, اے ساریاں دین دیاں برکتاں نے. میں کئی مرتبہ اپنی گفتگو دی اندر گل سنائی ہے. اللہ اکبر, میں جدوں سہیوال جامعہ عزیزیہ دے اندر تعلیم دا آغاز کیتا ہے, قرآن پاک پڑھن دا آغاز کیتا ہے, میرا آبائی گاؤں سہیوال شہر تو 25 کلومیٹر دی مسافرت تے وے. اج تے ساڈے کول وسائل ہی بڑے نے, اج تے ساڈے کول ماشاءاللہ اللہ اکبر ادارے ہی بڑے پیارے پیارے تے قریب قریب نے, ٹینشن ہی کوئی نہیں ہے. اللہ اکبر, جدوں میں پڑھن دا آغاز کیتا نا تے ساڈے گھر اندر ذاتی سائیکل بھی نہیں سی ہویا کردا, تے میرے ابو جی 10 کلومیٹر تک مینوں پیدل ہی چھڈن آندے سن, پیدل ہی لین واسطے آندے سن. 10 کلومیٹر فیصل آباد روڈ دور سی ساڈے تو, جڑا سہیوال جاندا سی. حضرات محترم, ایک دو مرتبہ میں اجدا بھی موقع ویکھیا تعلیم دے دوران کہ شاید میرے ابو کول پیسے نہیں سن, کرایا نہیں سی, کہ بیٹا اج آپ نوں پیدل ہی جانا پینا ہے. تے 25 کلومیٹر دا سفر بھی میں پیدل کیتا اپنے باپ نال, پیر سج گئے, چھالے بن گئے, میں رون لگ گیا. میں کہ ابا جی میرے کول نہیں پڑھیا جاندا, لوکاں دے بچے گھروں چیزاں لے کے آندے نے, میرے کول کرایا بھی نہیں ہوندا. لوکاں دے بچے جناب نہ خرچہ لے کے آندے نے, میرے کول جناب ساڈے کول سائیکل بھی نہیں جدے تے تسی مینوں مدرسے چھڈ آؤ. تے میرا باپ میری کنڈ تے تھاپڑی مار کے سر تے پیار دے کے کہندا سی, پتر ایویں گھبرا نہ جایا کر, ایویں ٹینشن نہ لے جایا کر, پتر میں تینوں قرآن پڑھاوندا پیا واں, تو قرآن پڑھ جا. تو سائیکلاں نوں روئی جانا ہے, اللہ گڈیاں دے چھڈے گا. تو سائیکلاں نوں روئی جانا ہے, اللہ تینوں ایڈی عزت دے گا کہ زمانہ ویکھدا ہوئے گا. حضرات محترم, میں عزتاں قرآن دی وجہ کر کے میں تاڈی سے نعمت دے طور تے گل کر رہا ہاں. یار میرے باپ نے مزدوری کر کے, محنت کر کے, غربت دے باوجود اگر مینوں دین نال جوڑیا ہے, ایک گل ضرور ہے فیصل آبادیہ, اس فقیر دا ایک جمعہ بھی انج دا نہیں, ایک نماز بھی انج دی نہیں, ایک تقریر بھی انج دی نہیں جتھے میں اپنے ابو واسطے مغفرت دیاں دعاواں نہ کیتیاں ہون. کوئی ایک تے انج دا بنا کے جاواں, تو مر جائے تے کہے ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا. کوئی ایک تے اس قابل بنا کے جانا, اللہ اکبر, بڑی عزت لبے گی, بڑا وقار لبے گا, دنیا اندر بھی تے آخرت اندر بھی. لہذا میں خراج تحسین پیش کریں نہ بچیاں نو جنہاں قرآن پاک دی تعلیم حاصل کی دیئے, تے گالے نہ لفظاں تے ختم کر دیواں. توجہ کریا جے, غور کریا جے, نبی پاک علیہ السلام دی حدیث دا ترجمہ کرن لگا واں. اللہ اکبر. حضرات محترم, ماں باپ بلائے جاسن, ماں باپ بلائے جاسن, سونے تاج پوائے جاسن, پہچان والے اونچے شان والے. تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ, عظمت مصطفیٰ, شان صحابہ, شان اہل بیت, شان قرآن, عظمت قرآن, قاری القرآن, مولانا الیاس مدنی صاحب. حسی محشر دا میدانے, فرمیسی رب رحمانے, قرآن والے اونچے شان والے, نظر آسن وچ خزینے, کئی چمک دے حسن سینے, ایمان والے اونچے شان والے, ایمان والے اونچے شان والے. ماں باپ بلائے جاسن, سونے تاج پوائے جاسن, پہچان والے اونچے شان والے. اوتھے کئی ہے چودھری جڑے آندے نہ حافظ نہیں بنانا,
मौलवी नहीं बना, मौलवी बना के भूखा मारना है। कभी भूखा मरदा भी वेख्या मौलवी तुसी? ए सैलाब आया पूरे पाकिस्तान मौलवी खवांदे फिरदे सन, वेख्या नहीं? सैलाब जदों आया तेरे पूरे पाकिस्तान दे अंदर उलमाए अहले हदीस यूथ फोर्स मरकजी जमीयत अहले हदीस ने करिया बस्ती बस्ती जाके खैमा बस्तियां कैम कीतियां ने और उन्हां गरीबां मुहताजां जरूरतमंदां तक राशन पहुंचाया है। ये उलमा दी जमात सी जिन्हां उन्हां दी खिदमत की। अखे मौलवी बना के भूखा मारना। अच्छा बंदे बड़े दो नंबर ने आप साहब, एक पासे कहणगे भी मौलवी बना के भूखा मारना है, दूजे पासे कहंदे ने मदनी दी गड्डी चेक कर, लैंड क्रूजर लई फिरदा ही, ਇਹਦੀ ਘੜੀਆਂ ਟੋਪੀਆਂ ਮੈਚਿੰਗਾਂ ਚੈੱਕ ਕਰ। ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਪੜ੍ਹਾ ਲਓ। ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪੜ੍ਹਾਉਂਦੇ? ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਚਾਹੁੰਦੇ ਵੀ ਤੁਹਾਡਾ ਪੁੱਤਰ ਵੀ ਇੰਜ ਐਸ਼ ਕਰੇ, ਅੱਛੀਆਂ ਗੱਡੀਆਂ 'ਚ ਫਿਰੇ, ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੇ, ਦੀਨ ਵੀ ਸੁਣਾਏ, ਦੁਨੀਆ ਵੀ ਕਮਾਏ ਤੇ ਆਖਰਤ ਵੀ? ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾਉਂਦੇ? ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਮਨਾ ਕੀਤਾ ਹੈ? ਇੱਕ ਪਾਸੇ ਕਹਿੰਦੇ ਹੋ ਮੌਲਵੀ ਬਣਾ ਕੇ ਭੁੱਖਾ ਮਾਰਨਾ ਹੈ, ਤੇ ਦੂਜੇ ਪਾਸੇ ਕਹਿੰਦੇ ਹੋ ਵੀ ਇਹਦੀ ਗੱਡੀ ਵੇਖ ਹੋਏ, ਇਹਦੀ ਮੈਚਿੰਗ ਵੇਖ ਹੋਏ। अजीब दो नंबरी है। हाँ जी, तो नसीब तो अल्लाह ताला दी रहमत है ना जी, लेकिन दीन पढ़ोगे तो भूखे नहीं मरोगे इंशाअल्लाह। ये अल्लाह का वादा है। और नबी पाक इस्लाम का एक सहाबी आया ना, कहने लगा या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा छोटा भाई तुहाडे कोल पढ़दा है असहाबे सूफा दे अंदर, ते घर जाके भी मेरे नाल हाथ नहीं बटांदा। ਜਦੋਂ घर जाता उदों भी नहीं काम करे, इहनूं कहो घर जाके मेरे नाल भी कोई हाथ बटाए, सिर्फ पढ़न ते ही ना जोर रखे। तो हजूर ने की फरमाया सी? फरमाया सी जा चला जा मेहनत करया कर, तेनू अल्लाह जिहड़ी रोज़ी देंदा इहदी वजह तू देंदा। अल्लाहु अकबर। लिहाजा एवें टेंशन ना लिया कर, दीन पढ़ दीन। आखे नहीं असी ब्रिगेडियर बनाना है, अफसर बनाना है। क्या हाफिज़े कुरान अफसर नहीं बन सकता? क्या कारिए कुरान? हुण तो तुसीं कह ही नहीं सकते तुहाडे मुल्क दा जरनैल ही हाफिज़े कुरान है। हुण तो तुसीं नहीं कह सकते यार, ਤੁਹਾਡੇ ਮੁਲਕ ਦਾ ਸੀਪਾ ਸਲਾਰ ਹਾਫਿਜ਼ੇ ਕੁਰਾਨ ਹੈ। ਅੱਲਾ यार ਚਾਸੀ आ जाती है जो कुरान पढ़ के तकरीर करते ना, है कुरान पाक दी आयतां पढ़ के सुनाई जाते अल्लाह की रहमत दे नाल। लिहाजा ए दिल तंगी खत्म करो। मौलवी बनाया तो की करेगा? मौलवी बनाया तो इंशाअल्लाह इज्जत की जिंदगी जीवेगा, वकार की जिंदगी जीवेगा। आलिम बनाया तो मेहनती इंशाअल्लाह अल्लाह की रहमत दे नाल बन जाएगा। माँ बाप बुलाए जासन, सोने ताज पवाए जासन, पहचान वाले उच्च शान वाले। ਜਿਹੜੀ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਸੀ, ਕਈ ਉੱਥੇ ਚੌਧਰੀ ਕਹਿਣਗੇ ਓਏ ਇਹ ਤਾਂ ਜੁੱਤੀਆਂ ਗਣਦਾ ਸੀ, ਇਹਦੇ ਸਿਰ ਤੇ ਤਾਜ, ਇਹ ਰਕਸ਼ਾ ਨਹੀਂ ਸੀ ਚਲਾਉਂਦਾ। ਅੱਗੋਂ ਆਵਾਜ਼ ਆਣੀ ਹੈ ਉਹਦੀ ਭਾਈ ਬੇਟੀ ਕੁਰਾਨ ਦੀ ਹਾਫਿਜ਼ਾ ਹੈ। ਅੱਗੋਂ ਆਵਾਜ਼ ਆਏਗੀ ਅੱਜਾ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਚੌਧਰੀ ਜੀ ਉਹਦਾ ਪੁੱਤਰ ਕੁਰਾਨ ਦਾ ਕਾਰੀ ਜੇ। ਮਾਂ ਬਾਪ ਬੁਲਾਏ ਜਾਸਨ, ਸੋਹਣੇ ਤਾਜ ਪਵਾਏ ਜਾਸਨ, पहचान वाले उच्च शान वाले। ते जेड़े पढ़ाण वाले बच्चे और बच्चियां बैठे ने, गल सुन लो तुसी तवज्जो नाल। अल्लाह ताला की फरमानगे अज कुरान पढ़दा जा ते मंजिल चढ़दा जा, जिथे अज तेरी मन्ना से उथे वेख अज मेरी अता, उथे वेख अज मेरी अता। अज वेख तू रब दे फजले, तेरे वास्ते हैं महले, मर जान वाले उच्च शान वाले। नजर आसन विच खजीने, कई चमकदे होसन सीने, ईमान वाले उच्च शान वाले, उच्च शान वाले। अल्लाह फरमाते ने इन्ना हाज़ल कुरआन यहदी लिल्लती हिया अक़वम व युबश्शिरुल मुमिनीन अल्लज़ीना यअमलूना अस्सालिहात अन्ना लहुम अजरन कबीरा। हुण तुसीं जिन्ने आके बैठे हो अज अल्लाह दे घर च अहद करिए भी कम अज़ कम अपना एक बच्चा तो अल्लाह दे दीन वास्ते वकफ करना है ना। अपनी बेटी नूं दीन पढ़ाना है, बेटे नूं पढ़ाओगे इंशाअल्लाह। वादा है मदरसे अंदर बच्चे भेजने ने इंशाअल्लाह। जिवें अज बच्चियां ने हिफज दी सनद हासिल की है, इंशाअल्लाह अगला साल आवे तुहाडे पुत्र हासिल कर रहे होण।
ਤੁਹਾਡੀਆਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਆਮਾਂ ਦੀਆਂ ਸੰਦਾਂ ਮੇਰੀ ਹੋਣ ਕਰਨਾ ਹੈ ਨਾ इंशाअल्लाह। अगर फितनियां तो बचना है, छोटे बच्चे सानू दिओ असी दीन पढ़ाने, जेड़े जवानी चढ़े ने वो सानू दिओ असी यूथ फोर्स से लियाने, उन्हां कोल दीन दा काम लैने, जेड़े बुढ़े हो रहे हैं वो भी सानू दिओ मरकजी जमीयत नूं देने। अहले हदीस यूथ फोर्स पाकिस्तान, मरकजी जमीयत अहले हदीस पाकिस्तान, नारे तकबीर। ये साडा वादा जे फैसलाबादीओ, असी ताडे बच्चियां कोलों, ताडे नौजवानां कोलों, असी ताडे बजुर्गां कोलों अपने मुल्क दे खिलाफ जंग दा काम नहीं लवांगे। असी अपने इदारियां दे खिलाफ नहीं भड़कावांगे, असी इन्हां नूं नफरत दा सबक नहीं देवांगे, असी इन्हां नूं इंसानियत दी खिदमत दा सबक देंगे इंशाअल्लाह। असी इन्हां नूं दीन दी तालीम दा सबक देंगे, असी इन्हां नूं अल्लाह दी तौफीक और रहमत नाल अकीदा तौहीद और इत्तबाए सुन्नत दा दरस देंगे। तुसी सारे इंशाअल्लाह तावन करोगे साडे नाल, चलोगे साडे नाल। फ़कीराना आए सदा कर चले, सदा खुश रहो हम मुसाफिर हैं दुआ कर चले। ऐलान सुन लो जी, जामिया मस्जिद तौहीद अहले हदीस महल्ला रसूल नगर नज़द सेम नहर, हाँ जी, तौहीद रोड बरास्ता पन्नू चौक गुलाम मुहम्मदाबाद फैसलाबाद के अंदर 23 जनवरी बरोज़ जुमा बाद नमाज इशा इत्थे अजीम शान सीरतुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कॉन्फ्रेंस हो रही है, जिसके अंदर मुबल्लिग इस्लाम खतीब इब्न खतीब मौलाना हाफिज़ अब्दुर्रहमान शेखुपुरी हाफिज़हुल्लाह और पैकर खलास खतीब दिल पजीर मोहतरम कारी अहमद हसन साजिद साहब फैसलाबादी हाफिज़हुल्लाह खिताबात फरमाएंगे। अहबाब ज़रूर तशरीफ़ ले करके जाए। कोई एक सुना दिए, दो नबी जी दे बाबे ते चाचे ते ताए मुहम्मद जा 7 दिन दे होए ते आए, कट्ठे हो के दावत ते बैंदे ने सारे, नबी जी दे दादे नू कहंदे ने सारे, अब्दुल्ला दी बन के निशानी जो आया है, की नाम पोते दा रखया रखाया, दादे ने सुन के ते अगों सुनाया, मैं पोते दा नाम है मुहम्मद रखाया, मुहम्मद जा सुनिया ते पै गए कुकारे, नबी जी दे दादे नू कहंदे ने सारे, मुहम्मद ते इना अनोखा जे आए, साडे ते नजदीक औखा जे आए, भी साडे ते नजदीक औखा जे आए, दादे ने सुन के ते अंदर बुलाए, नबी जी नू चुक के गोदी लेके आए, लो मक्के आलियो जरा अखियां ते चुको, मेरे सोने पोते दा मुखड़ा ते तको, जिन्नू तक तक के नहीं रज दिया अखां, मैं नाम उसदा क्यों ना मुहम्मद ही रखा, मैं नाम उसदा क्यों ना मुहम्मद ही रखा सल्लल्लाहु अलैहि वसल्लम। 2 जुमले भाई दी फरमाइश है, दुआ करो। मेरे एक बड़े प्यारे भाई दोस्त ए मर्जीपुरे तो भाई वकास साहब फौत हो गए मस्जिद के अंदर नमाज पढ़ के, अल्लाह ताला उनकी कामिल मगफरत फरमाए। बड़ा ही प्यार मेरे नाल करदा सी, उन्होंने बुजुर्ग आए ने, उन्होंने भाई आया, अल्लाह इन्हां दा प्यार कबूल फरमाए। ए जिहड़ा फुल्लां वाला सिलसिला ना, ये उन्हें ही शुरू कीता सी, वो बस इन्ना प्यार करदा सी, अल्लाह उनका प्यार कबूल फरमा ले। है दिल दी तमन्ना रियाज़ुल जन्ना दे विच मौला सानू तू सजदे करा दे, नबी दा मुसल्ला ओ सोना मुहल्ला, गुनाहगार अखियां नू रज के वखा दे, तू रज के वखा दे, तेरा हरम मौला बड़ा ही निराला, मैं वेखां दोबारा तू मैनू बुला ला, मैं वेखां दोबारा तू सानू बुला ला, तू मैनू बुला ला, मैं वेखां नजारा
میں ویکھاں نظارہ میں جاواں دوبارہ میں ویکھاں نظارہ مینوں حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پہ کے تے رب نو مناواں میں سجدے چ پہ کے تے رب نو مناواں میری آس مولا کریم آف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے بڑا پیارا جملہ جی آمین کیا جے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے ساویں ہووے بس مدینہ اکھیاں دے ساویں ہووے بس مدینہ سحری کران والے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو فیصلہ آبادیو ہم مسافر ہیں دعا کر چلے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بات دیو یا سلام در رات دیو دعا ہے کہ اللہ تعالی تمام احباب دا بیٹھنا بڑی دیر تو تسی تشریف فرماؤ نماز عشاء بھی ادا کرنی ہے اور کھانا بھی تناول کرنا ہے انشاءاللہ نماز عشاء دی اذان ہوئے گی فوراً جماعت کھڑی ہو جائے گی اس تو فوراً بعد جتنے تسی احباب آئے ہو تمام بات سے کھانے دا اہتمام ہے کوئی بھی ساتھی کھانا کھان تو بغیر نہ جائے اور آج دے اس پروگرام دی بساطت دے نال تمام جتنے طلباء جنہاں نے حفظ القرآن مکمل کیتا ہے انہاں دے جتنے بھی عزیز و قارب والدین تشریف فرمان ہیں دعا کر اچھا تو انہاں نو مبارکباد ہے ساڈے نمازی بھی نے کئی بیمار بھی نے انہاں واسطے بھی انشاءاللہ دعا کرنی کئی دنیا تو چلے گئے نے انہاں واسطے بھی دعا کرنی ہے جتنے احباب آئے ہو سب دانا اللہ تعالیٰ قبول و منظور فرمائے